عزدارو جویں جماع دروازے تیوے دی پیا بھج پئیے پہ کسدو کھولے وچو تیر کمان چاہے اللہ گواہے توڑ دی ہوئی خیمے دے دروازے تے آئیے جدہ دروازے تے آئیے میری سین قریب آئیے اکبر دے پالن علی ماں پیا دی رباب جنگ عورتاں تے واجب ہویا میرا اکبر نہ لویا جنگ عورتاں تے واجب ہویا میرے قاسم دی لاش تے گھوڑے نہ بجنا عزدار رو کے پیا دیئے میں علی دی دیاں میں علیل عامر امام دی دیاں تنو اصغر پیارا ہے میں جوا دینیاں اللہ گواہے جدہ علیہ نے گل کی تھی رباب مٹی تو جان پئیے رو کے آدھی علی دی دھی لاکھ اصغروں میں نام شبیر دی جدی توار چھوڑا میں نو اصغر نہیں چاہی دا میری شہن دی آواز اندیے وقت لڑ دی کیوں ہے رو کے پیا دی آو ویک دا سی ادھا تیر شبیر نو لاگ گیا تے تھیا زخمی چانا زہرہ دا او بے وارث سمیں بلوی یار سارے رلو نا سارے رلو ماتمی ہو رو رو کے پیا دیئے میں نو اصغر نہیں چاہی دا مجبوری بن گئی ہے آو بیک تا سی ادھا تیر شبیر نو لاگ گیا تے تھیا زخمی چانا زہرہ دا او بے وارثہ سمیج اللہ گواہ ازادارو شبیر نے اصغر دی گردن چو تیر کدے ہے تیر زمین تے سدے ازادارو اصغر دے گلے دا خون غریب رنداڑی تے خضاب کیتا ہے اور ازادارو کٹھو یا پتر ہتھاں تے چاہے سے ایویں پتر دے چہرے تے لڑ آباد دیتے جڑ بہن دے برا بیٹھو خیمے آلے پاس ٹرے جویں جو سکینہ وے دی پیائیں جائیے جویں جے قدر پانی آند پیو دے کولا کے پیا دیے بابا پانی مل گیا بلوی یار بلوی جدا جادر و سکینہ کے بابا پانی مل گئی ہے امام دی آواز آنیے بچڑاپ بیک لے سکینہ گندوتی ازادر و بھراؤ دے چہرے تو لڑچا دردہ ہٹائے جویں جو بھرا دی گردن سے نگاہ پئیے مٹی تے جان پئیے پیو دے پاس دیکھیا دیو بابا ستویں تائیں تا پانی دا رنگ سفید آئی بابا اللہ دلان تے دس اے لال کھدن تو ہوگی ہے غریب پتر نو چاہ کے ازادر و خیمے دے دروازے تگھلال عقل مار کیا دل رباب پتر نو مل نہیں تا ذرا باہرہ بی بی باہر آئیے مدیا ماما بینی جویں جو پوتر دے چہرے تے نگاہ پئیے گردن لٹکی ہوئی نظر آئیے ماہائی برداشت نہیں کر سکی مٹی تے جان پئیے میری سین وین بلند کی دین امام دی آواز اندی رباب تو کھوفا بیگانی تے ذرا پتار نورو جھال جھال کے او احسان کی تئی نویں باہر آئی او کھڑی رہی دروازہ رو رو کے پیادل نہیں ماما دے دیا پترا دے او ادے زخم دو وال وال کے سیدہ دے او تو پتر نو چاہ میں قبر بڑھائی دفل دیا دوئے جدہ شبیر نے گل کی تھی میری شہر مٹی تے جان پئی ہے سردار دے سامنے ہاتھ بن کے آدھیے ہیں بانی آپ شریعت دا تے نہیں جرات جو میں سمجھاوا او نہیں پیو دفل دے آئے پترالو نہیں لاشا چہنی بلوی اللہ گواہ ازادر و شبیر نے پتر نو چاہے تاریخ آدھی خیمے دے او قبالی سیڑ سے گلائے
غریب مٹی تے بیٹھے آزاد اور پتر دی قبر بناونی شروع کی دیئے قبر بنائی اس تے پتر نو لہد وچ لہائے محمد دی شریعت قانون پیو پتر دی قبر نہ بناوے پیو پتر نو لہد وچ نہ لاوے وزیر شاہ جی کوئی ایڈا غریب ہوئی زہرا دا چان دوئے کم بھائی جناب کیتے اصغر دی قبری بنائیے اصغر نو لہد چلائے پہلا بکم چیزہ بھرائے ازاد رو پیرہ تے پائیس دوجہ بکم چیزہ بھرائے ازاد رو زانوہ تے پائیس تریجہ بکم چیزہ بھرائے ازاد رو شکم تے پائیس چوتھا بکم چیزہ بھرائے پتر دے سینے تے پائیس مٹی گردان تے پائیس تے پتر دا چہرہ ڈٹھیس ہونا زدارو جدا چہرے دیواری آئیے جیدہ صابر حسین آبک مٹی دا بھریس ارادہ کیتا ہے میں پتر دے چہرے تے پاواں ہاتھ کمبائے تے ہاتھ پچھا تے ہٹائے رو کے پیادن اصغر لال ریت گرم بلوی یار بلوی بلوی رو کے پیادن شہزادہ ریت گرم چہرہ نرم میں تیرا غریب بابا اللہ گوائے آزادہ رو اوکھے یا سوکھے شبیر نے پتر نو دفن کیتا ہے آزادہ رو شبیر نے پتر دی قبر دا نشان مٹا چھوڑیا اللہ گوائے شبیر نے سر سجدے چ رکھیا شمر بغیرت نے آثار چاہے جنگ آئی جڑی مک گئی ہے یارہ محرم ددی چڑھائے 71 سر نیزے تے بلند ہوئے ظالم آدھے ماریا 72 آئی ساری 71 کے ہوئے ایک کتے دا پوتر گھنٹ وجائے آدھے میں حسین و اصغر دفن کریں داری چاہیے ظالم آدھے جلدی کرو اصغر دی لاش برآمد کرو 100 بندہ گھوڑت چڑھائے کل لانے لندے ہتھا جنیزے آئین انہاں نیزے زمین تے مارنے شروع کی دین نیزے زمین تے لائل مادے جگر تے پھلگ دے بلوی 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 اللہ گواہ ایک ظالم نے نیزہ مارے نیزہ بھاری نظر آئے کتا آزادہ رو گھوڑے تو لٹھائے تلو مٹی ہٹائیے اصغر دی لاش برآمد کیتی ہے اللہ گواہ اس ظالم نے اصغر دی لاش نیزے تے بلند کیتی ہے بزرگ پردیوں دے دورنا یا برباب دا جے صدام تے گیا صدف جو باہر آئے او پاؤں دیر پچھو چون جانے زیتے آیا بین نو نظار بھرا کرمو یسراب دورو آگ تے دیکھ ذرا سگرائے آیا گے تیر لگا سا ہونا کی دکھڑائے اخبار دی سنات عزداروں شمرہ دے جلدی کرو میرا خنجر گھناؤ خولی بغیرت خنجر گھنائے اس ظالم نے اصغر دا سارتان تو جدا کی دائے او پیر مالا لے اصغر دا شار نیزے تے بلند ہوئے جویں جو بہن دی نگاہ پئی آزادہ رو بھاج پئی ہے پیراد نیزے دے تلے آ رکی ہے سکینہ نے جتھے آزادہ رو اصغر دی آنکھاں باندھان پیراد پاسے دیکھیا دی آنکھاں کھول اصغر او کجھا بول اصغر کیویں پانی منگے آئی مینوں دسا سارے ماتمی ہو یار ماتم کرو اور رون دیئے تیرو کیا دیئے اکھاں کھول سگا اور کچھ بول سگا کیویں پانی منگے آئی مینوں دسا چا او پیر مالا لے اگلا ایہو جی وین کی تیس جو کربلا دی نگری ہلن لگئی ہے پیراد پاس دیکھیا دیئے میں شام ودھڑا او واپس نہیں ولڑا ہے کیویں تیر جھلے آئی مینوں دسا چا پیر مالا لیا جد بہن وین کی تے اصغر دی آنکھاں کھول گئی ہیں بہن دے سار دے نگاہ پہ یہ چادر نظر کوئی نہیں آئی
اصغر دی آواز آندی ہے سکینہ میرے کول پوچھ دیے اللہ دے نام تے دس کائیں دورا لہن مادام او کائیں برکا لٹے او کائیں دورا لہن کیویں چولا سڑے